جی میں بسم اللہ کراں، محترم بھئی عمران مانی صاحب، کوٹ ممیانہ، جناب دی نذر دوہڑا، لفظاں تے توجہ۔ مانی صاحب، بخط لکھن توں پہلے دعا منگداں، شالا یار دوات نہ مکے۔ ہتھ بے شک دانش تھک جاون، پر لکھدیاں بات نہ مکے۔ مانی صاحب، تیرے سر دا صدقہ، ہک ہک ساہ دیندا رہواں، خیرات نہ مکے۔ تیری گل چھڑ پئے تاں دل آہدا، ایہہ گل پوری رات نہ مکے۔ مانی خان صاحب، شہباز بلانہ صاحب دی طرفوں دوہڑا ای با، میرے پیار دا پہلا خط اے یا، کسے غیر توں ڈھول پڑھائیں نہ۔ تے من سوچ سمجھ کے دل دیویں، میرے نال توں شغل بنائیں نہ۔ مانی صاحب، با اس پیار پچھے بندے رل ویندن، رکھیں قائم توں دل گھبرائیں نہ۔ توں جان منگیں میں جان دیساں، کسے غیر نوں سجن بنائیں نہ۔ محترم بھئی عمران صاحب، با کل ڈھول دی طرفوں خط آیا، اساں خط دے بدلے خط لکھیا۔ اے انہاں لال سیاہی نال خط لکھیا، اساں کڈھ کے جگر دی رت لکھیا۔ اساں شان مطابق کاغذ دے ہر لفظ بڑا خوش خط لکھیا۔ متاں سجن ناراض نہ ہو جاون، ہر لفظ وفا وت وت لکھیا۔ محترم بھئی عمران مانی صاحب، با بڑی مدت توں بعد اج خط لکھیا ای، جداں سہہ گیاں سیک جدائی دا۔ ہر چوتھی سطر تے لکھیا ہی مڑ مڑ کے لفظ رسائی دا۔ ہن کر لے پورے رج رج کے، تینوں جو شوق آئی سنگت پرائی دا۔ اسی اجڑے ٹھیک آں، نہیں وسنا، ایویں خرچہ کیتا ای ساہی دا۔ محترم بھئی عمران صاحب، محترم بھئی شہباز بلانہ صاحب دی طرف دوہڑا با، بھاویں کہیں دے اکھیں دے عرش تے باہو، چڑھیا ہوساں مگر کمند تے۔ ہتھ کہیں نوں نہیں کدی رکھن دتا اوئے، اساں اپنی یار پسند تے۔ لہو جگر دا ویٹ حیات چھڑیساں، تیری خاطر ہک ہک بند تے۔